السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ حضور آئے تو زبر آفرینش پا گئی دنیا، حضور آئے تو زبر آفرینش پا گئی دنیا، اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا، بجھے چہروں کا زنگ اترا، ستے چہروں پہ نور آیا، حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا۔ مختصر حمد و ثنا بعد، درود و سلام سید الاولین والآخرین، امام الانبیاء، خطیب الانبیاء، عبداللہ دے لخت جگر، فاطمہ دے بابا، ابوبکر دے آقا، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات نظر و دار و اعلیٰ و بالواس۔ سامعین محترم، اللہ تعالیٰ دا بہت بڑا احسان ہے کہ جس خالق و مالک نے مینوں اور تساں سارے انہوں اپنے گھر اندر آن دی توفیق عطا فرمائی ہے۔ میں دعا کروں ساڈا سارے دا مل بیٹھنا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے، اونچی آمین کہہ دیو۔ اللہ تعالیٰ نے نبی پاک کو انشاءاللہ میں شعر بھی پڑھاں گا، نعتاں بھی پڑھاں گا۔ قاری صاحب انہی دیر تک تشریف لے آن گے، وضو کر رہے، نماز پڑھنی ہے نا، تو جو میری طرف رہے۔ نال ایک مشورہ بھی آج میں تانوں دینا ہے، مشورہ بڑا اچھا ہے کہ جدو جلسہ کرانا نا، سٹیج اس پاسے لانا ہے یا اس پاسے لانا ہے۔ ہن میں تا آئی بندے نظر آندے، ادھر والے تو آندے ہی نہیں، کیوں بھی تانوں تو نظر آ رہا ہوندا، وہ ذرا پھر توجہ صحیح آمنے سامنے ہو جائے نا، ذرا اکھ چاک پہ جائے، بندہ متوجہ رہے تو پھر گل زیادہ سمجھ آندی۔ ویکھو نا کنے نیک لوگ ماشاءاللہ بزرگ لوگ بیٹھے نے، انہاں دی میں زیارت نہیں کر سکتا، بڑی مشکل ہوئے گی۔ ادھر بھی ماشاءاللہ حاجی نمازی ساڑھے تو اچھے لوگ ہوں گے، اللہ تعالیٰ تواڈے تے رحمت فرمائے۔ توجہ کریا جی، اللہ تعالیٰ نے نبی پاک نو بے شمار نعمتاں، بے شمار مقام اور شانہ نال نوازے ہے۔ نبی پاک دی شان، مقام، عظمت دے بے شمار پہلو نے۔ شان مصطفیٰ الگ موضوع ہے، مقام مصطفیٰ الگ ٹاپک ہے، آداب مصطفیٰ الگ عنوان ہے، شفاعت مصطفیٰ الگ موضوع ہے، محبت مصطفیٰ ایک الگ بیان ہے، درود مصطفیٰ ایک الگ موضوع ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان دے، مقام دے، عظمت دے بے شمار پہلو، لیکن جس پہلو تے آج میں تواڈے نال گل کرنی ہے وہ ہے رحمت للعالمین۔ بولو کیا ہے؟ رحمت للعالمین۔ پتہ کیے اللہ فرماندے نے اسی اپنے نبی نو رحمت دل بنایا ہے، نرمی والا بنایا ہے، رحمت والا بنایا ہے، شان والا بنایا ہے۔ حضرات توجہ کرے آجے، اللہ نے قرآن پاک اندر اعلان فرمایا ہے، اللہ فرماندے نے لوگوں جی میں ساری کائنات دا رب رب العالمین ہے، کتھے لکھے ہے؟ قرآن پاک اندر۔ سنو ذرا، اللہ رب العالمین نے قرآن پاک اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے الحمدللہ رب العالمین۔ اللہ فرماندے نے لوگوں ساری کائنات دا رب رب العالمین میں ہاں، سارے انہوں پالن والا میں ہاں، سب نو رزق عطا کرن والا میں ہاں، زمین بنان والا میں ہاں، آسمان بنان والا میں ہاں، دن بنان والا میں تے بولو راتا بنان والا بھی اللہ ہے۔ دن بنان والا بولو کون ہے؟
راتا بنان والا کون ہے؟ ایتھے میں اللہ دی شان اندر ایک ترانہ بولا تے گل اگے چلاواں. دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی. محبت دا اظہار کرے آج ذرا رونق آ جائے تواڈے چہریاں تے. اللہ دی میں حمد و ثنا بیان کر لگا. حضرت دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے. یونس مچھلی پیٹ دے اندر مچھلی لے گئی دریائے اندر اٹھ جا کے رب نو بلایا یونس نے کئی اندھیریاں اندر کیم یار دی جان بچائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے. آئیے حضرات توجہ کیجئے غور کیجئے. اے دیکھو نا مینوں گل کرنے واسطے سارا چہرہ ادھر کرنا پیندا دے. حضرات توجہ کرے آج اللہ رب العالمین نے کی فرمایا. میں چاہنا ہر بندے دی قادت ہے. مولانا قاری بنیامین عابد صاحب میرے چھوٹے بھائی نے ساڈی دوواں بھائیاں دی عادت ہے کہ بندے دی اکھ چ اکھ پا کے گل کیتی جائے تاکہ جڑی اسی گل بیان کریے تواڈے دل و دماغ اندر اتر جائے. سنو ذرا میں کی کہہ رہا ہوں. اللہ رب العالمین نے فرمایا ساری کائنات دا رب العالمین میں ہاں تے نبی پاک دی واری آئی. اللہ نے کی فرمایا سنو ذرا اللہ دا قرآن فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین. رب رب العالمین ہے نبی رحمت للعالمین ہے. اللہ فرماندے نے لوگوں اسی اپنے نبی نو ساری کائنات واسطے رحمت بنا چھڑیا جے. سننا ذرا غور کرنا. بچیاں واسطے رحمت بوڑھیاں واسطے رحمت مرداں واسطے رحمت عورتاں واسطے رحمت اپنیاں واسطے رحمت بیگانیاں واسطے رحمت جنات واسطے رحمت اونٹاں تے چروایاں واسطے رحمت جانوراں واسطے رحمت. اللہ رب العالمین نے گل مکدی مکا دیتی ہے قرآن پاک اندر. اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین. فرمایا ساری کائنات واسطے اسی اپنے نبی نو رحمت بنا چھڑیا. میرے نبی آئے شانہ لے کے آئے مقام لے کے آئے عزتاں لے کے آئے. میرے نبی آئے تے رحمتاں لے کے آئے برکتاں لے کے آئے. ایسے واسطے میں کہنا چاہنا مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیا تے بہارا مل گئیاں. سبحان اللہ کہہ دے پھر کہہ دے انشاءاللہ ثواب ہوئے گا. لوگی تو اور کچھ مانگ لینے میں تو سبحان اللہ منگیے. آئیے حضرات سنیے توجہ فرمائیے. مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیا تے بہارا مل گئیاں. آؤ اج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے. اے جنت نو جان لئی اے راما مل گئیاں کملی والا آیا تے بہارا مل گئیاں. گل سنیا جی بڑی محبت والا جملہ. آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے. پڑھیا درود تے
پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں اللہ دا قرآن کی کہہ رہا سننا ذرا توجہ کرے آج فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اسی اپنے نبی نو رحمت للعالمین بنایا حضرات میرے نبی پاک بچیاں واسطے رحمت بن کے آئے میں نبی پاک دی حدیث پڑھاں ذرا توجہ کرے آجے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی خدمت دے اندر 10 سال رہے نبی پاک دی غلامی اندر 10 سال رہے حضرات زندگی دا ایک حصہ 10 سال ہے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ساری زندگی دے اندر سارے 10 سالاں دے اندر نبی پاک نے کدی مینوں ماریا کدی ڈانٹیا نہیں ڈانٹیا کدی ماریا نہیں ممدہ نہیں بولیا برا پلا نہیں آکھیا حضرات کیوں اس واسطے میرے نبی رحمت بن کے آئے رحمت دل نبی بن کے آیا رحمت والا نبی بن کے آیا اج اسی اپنے بچیاں نو مار لینے 10 دناں دے اندر کنی مرتبہ لیکن نبی پاک نے 10 سالاں دے اندر حضرت انس رضی اللہ تعالیٰ نو ماریا بھی نہیں ڈانٹیا بھی نہیں چڑکیا بھی نہیں دے حضرات نہیں سمجھ آئی ایک اور حدیث سماعت فرما لو میرے پیغمبر بچیوں واسطے رحمت بن کے آئے نبی پاک دی محفل اندر نبی پاک دی مجلس اندر ایک چھوٹا جا بچہ آ کے بہ جاندا نبی پاک دیاں حدیثاں سندا گلاں سندا کچھ دن نہیں آیا کچھ دن چھوٹا بچہ سی مسجد نہ آئے بندہ پرواہ نہیں کردا لیکن میں صدقے جاواں رحمت للعالمین نبی تو کچھ دن بچہ نظر نہیں آیا نبی پاک فرماندے نے بچہ نظر نہیں آ رہا صحابہ کہندے سونیا بچہ بیمار ہے میرے پیغمبر رحمت والے رحمت دل نبی خود چل کے بچے دے کار اندر بچہ کونے اہل حدیثاں دا بچہ کونے بریلویاں دا بچہ کونے دو بندیاں دا نانا بچہ عیسائیاں دا ہے حضرات کلمہ نبی دا پڑھیا جے نمازاں پڑھ دے ہو کدی باپ دی عیادت نہیں جے کی تھی سکا پائی بیمار ہو گیا ان دی عیادت نہیں کی تھی تیرے نمازاں پڑھ کے محراب بن گیا کی فائدہ تیریاں نمازاں دا سن میرے پیغمبر نے کی فرمایا ہے خود نبی پاک عیسائیاں دے بچے دی تیمارداری واسطے چلے گئے کیوں اس واسطے میرے نبی رحمت بن کے آئے ساری کائنات واسطے تائیں تے اللہ دا قرآن کہہ رہا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اللہ فرمان دینے اسی اپنے نبی نو رحمت بنا چھڑے آجے بچیاں واسطے رحمت عورتاں واسطے رحمت حدیث میں پڑھ لگا بخاری شریف دی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث سے راوی بیان کر دینے کہیں دینے نبی پاک علیہ السلام نے کی فرمایا ایک بندہ ایک دینار گل سنیا جے ناول نہیں پڑھ رہا ڈائجسٹ نہیں پڑھ رہا روزنامہ جنگ دا مطالعہ نہیں کر کے آیا حدیث نبی پاک دی حدیث دا ترجمہ کر رہا ذمہ دار ہاں حضرت ابو ہریرہ کہندے نے نبی پاک نے فرمایا ایک بندہ ایک دینار خرچ کردا اللہ دے رستے دے اندر ایک دینار خرچ کردا غلام نو آزاد کروان واسطے ایک دینار اللہ دے رستے اندر صدقہ کر دیندا ہے ایک دینار بندہ اپنی بیوی تے خرچ کر دیندا ہے ایک دینار اب بولو تو صحیح ایک دینار ٹھلے پہ گئے ہو ایک دینار بیوی تے کر دے ہو گل ذرا پتہ بھی لگے نا تہاڈا ایک دینار اپنی بیوی تے خرچ گل سنو ذرا میں حدیث پڑھ رہا ایک دینار بندہ اپنی بیوی تے خرچ کردا ہے نبی پاک نے کی فرمایا رحمت للعالمین نبی نے کی فرمایا رحمت نبی نے کی فرمایا جڑیاں بیبیاں فیس بک تے چڑھ کے کہندیاں اسلام نے عظمت نہیں دی عورت کو حضرات ان لوگوں نے قرآن پاک کا مطالعہ نہیں کیا ان عورتوں نے نبی پاک کی حدیث کا مطالعہ نہیں کیا سننا ذرا میں کی کہہ رہا نبی پاک نے فرمایا انہاں سارے دیناراں دے اندروں بہترین دینار ہوئے جڑا تو اپنی بیوی تے خرچ کر چھڑے آئے
हाय हाय सुभान अल्लाह रहमत वाला नबी रहमत दिल नबी हजरात तवज्जो करे आजे शुआर में ते पैसा जाया कर दो करे खर्च करया करो बीजे ते पैसे खर्च कर दो बीवियों का ख्याल करया करो मैं नबी पाक की हदीस पढ़ी है नबी पाक ने फरमाया जिमें दा बंदा आप खाना खाए उमें दा अपने बीवी बच्चियां नू खिलाए जिमें दा आप लिबास पहने उमें दा अपनी बीवी बच्चियां नू पहनाए आप रेस्टोरेंट ते आप महंगे होटल ते आप पिज़्ज़ा पॉइंट ते आप शुआरमा पॉइंट ते आप जनाब पैकेजां ते पैसे जाया कर दे घर दा कौन ख्याल करेगा नहीं समझ आई एक और हदीस सुन लो मेरे नबी रहमत बन के आए बच्चियां वास्ते ते औरतां वास्ते सुनना नबी पाक ने की फरमाया आका अलैहिस्सलातु वस्सलाम दा एक सहाबी इनदा नाम हजरत अब्दुल्ला बिन अमर बिन आस रजी अल्लाह तआला नु शादी हो गई है हजरत अब्दुल्ला दी कुछ दिन गुजरन तो बाद ना सौरे ने अपनी नूह नू पूछ लिया करो ऐ वेखना सौरे ने अपनी नूह नू पूछ लिया की पूछया बेटा मेरे बेटे अब्दुल्ला नू किवें दा पाया है पूछया कर इस तो पहले कि तेरे घर की लड़ाई बच्चियां तक पहुंचे इस तो पहले कि तेरे घर की लड़ाई लोगों दियां जमाना का चस्का बन जाए इस तो पहले तेरे घर की लड़ाई महल्ले अंदर रौनक बन जाए हजरात पहले पूछया कर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने ये सहाबी ने पूछया जी अपनी नौं नू किवें पाया मेरे बेटे नू कहन लगी अब्बा जी की पुछदे हो तुहाडा बेटा अब्दुल्ला मेरे सिर दा ताज है लेकिन सारी रात नमाज़ां पढ़दा है कुरान पाक पढ़दा है ते दिन नू रोज़ा रखदा है मेरा तो कदी ख्याल ही नहीं कीता है मेरे नाल उन्हें कोई ताल्लुक नहीं बनाया कोई ज़वाजी ताल्लुक नहीं कायम कीता नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नू पता चलिया नबी पाक खुद चल के घर अंदर आ सुनो खुद चल के आए नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अब्दुल्ला गल सुन ले तेरे बारे में मैनू शिकायत मिली क्या इंजी करना जी सोने मैं उबा दिन दे वक्त मैं नफली रोजा रखना रात नू कुरान पाक की तिलावत करना रात नू मैं नफल नमाज पढ़दा रहना नबी पाक ने पता की फरमाया सुन लो नबी पाक फरमाते ने साथिया गल सुन ले 3 दिन अंदर कुरान पाक मुकम्मल पढ़ लिया कर ते अब्दुल्ला कहन लगा सोने दिन घटा दियो मैं ज्यादा पढ़ सकना हाय हाय असी 30 साल अंदर एक बारी नहीं पढ़िया हजरत अब्दुल्ला कहंदे मैं 30 दिनां नालों जल्दी पढ़ सकना नबी पाक ने फरमाया 20 दिन अंदर कुरान पाक पढ़ लिया करो सोने दिन कम कर दियो फरमाया 10 दिन अंदर कुरान पाक मुकम्मल पढ़ लिया करो सोने दिन होर कम कर दियो फरमाया 7 दिन सुनो 7 दिन अंदर मुकम्मल कुरान पाक पढ़ लिया कर ते हजरत अब्दुल्ला कहंदे सोनिया दिन होर कम कर दो मैं ज्यादा पढ़ सकना हाय हाय सुभान अल्लाह नबी दे सहाबा दा कुरान नाल प्यार देखो अपने अल भी देखो हुरमते रसूल दा झंडा उठाना सौखा है कुरान दी तिलावत तुहानू मुश्किल लगदी है हुरमते रसूल दा एहतजाज कड्डी फिरदे हो फजर तो खाली हो हुरमते रसूल दा नारा लाउंदे हो लेकिन नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस से अमल कोई नहीं हजरात तवज्जो करे आजे रात दे वेले कुरान पढ़न दा मजा ही वखरा है रात दे वक्त नमाज दा लुत्फ ही वखरा जे अल्लाह दी कसम डॉक्टर गल कर दे तुसी अमल कर दे हो हकीम कह दे तुसी अमल कर दे हो अज हुसैन मदनी कहन लगा है ते हदीस नबी पाक दी सुनान लगा जी जदों पिछली रात दा वक्त हो जाए चलो तजर्बा कर ली कदी तजर्बा ही सही एक दिन उठ जाना पिछली रात वुजू बना लेना हाय हाय सुभान अल्लाह वुजू बना के अपने घर अंदर अपने कमरे अंदर मुसल्ला डा के नमाज पढ़नी है ते अल्लाह ना गल्लां करनियां दुआ अंदर अल्लाह दी कसमें ओ सुकून तैनू जिंदगी अंदर कदी नहीं मिलिया होएगा जेड़ा सुकून तैनू रब नाल गल करके मिलेगा ओ वेला रब नू मनाण दा जदों असीं सुते रह जाने आ मैं क्या जनाब फजर अंदर मस्जिद च नहीं आए ओ कारी साहब राती मेहमान आ गए सन गल्लां करदे रहे 1 बजे 2 बजे फिर 3 बज गए फिर असीं सौ गए हजरात ये जागण का टाइम है जो तू सौ गया
اے رزق اللہ تعالی رزق دا اعلان کر دینے اللہ تعالی نے فرمایا پچھلی رات دا وقت ہے اسی رزق دا اعلان کیتا جنوں رزق چاہی دا ہے لے لے معافی چاہی دی لے لے جس بیمار نو شفا چاہی دی لے لے جڑا بندہ ادو سو گیا اللہ والا بڑی پیاری ترجمانی کردہ تے کی کہندا ہے جاگو ویرا جاگ ویلا سرگیداں اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا سارا دن اپنی مرضی دے کام کیتے ہی سارا دن اپنی باس دی مرضی دے کام کیتے ہی ہن رب دی مرضی دا بھی کر لے اللہ جاندے اسی نماز تو لیٹ ہو جانے ہیں جمعے تو لیٹ ہو جانے ہیں لاہور دے ٹائم تو کدی لیٹ نہیں ہوئے کراچی دا ٹائم آ رہا ہے ایک بس واسطے گھنٹہ پہلے اٹھ کے کھڑے ہو یار رب واسطے نہیں اٹھ سکدا تو جاگو ویرا جاگ ویلا شرگیدہ اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا جیڑا بندہ رب دے دارے اتے اوندا جے میرا اللہ اس تے کرم کماوندا جے قدر کر دائے اللہ قدر کر دائے اللہ اس دی عرضی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا آئیے حضرات سنیے میں نبی پاک دی حدیث پاک پڑھ رہا نبی پاک نے فرمایا عبداللہ 3 دن اندر قرآن پاک مکمل پڑھ لیا کر نال نبی پاک نے کی فرمایا نبی پاک فرماندے نے عبداللہ تیرے تے تیری بیوی دا بھی حق ہے نمازہ بھی پڑھیا کر بیوی دا بھی خیال کریا کر عبادت بھی کریا کر بیوی بچیاں دا بھی خیال کریا کر عبادت بھی کریا کر اپنی بیوی دا تے کر والی دا خیال بھی کریا کر کیوں میرے نبی رحمت بن کے آئے خواتین واسے عورتاں واسے اللہ دا قرآن کی کہہ رہے وما ارسلناک الا رحمت للعالمین میرے نبی ساری کائنات واسے رحمت بن کے آئے بچیاں واسے رحمت دلائل میں عرض کر چکے ہیں عورتاں واسے رحمت دلیل میں بیان کر چکے ہیں بوڑھیاں واسے ضعیف العمرہ واسے میرے نبی پاک رحمت بن کے آئے سننا ذرا غور کرنا نبی پاک نے کی فرمایا معاشرے دا عام بندہ دین دی خدمت کردے بوڑھا ہو گیا بال سفید ہو گئے ہڈیاں کمزور ہو گئیاں حضرات گل میری توجہ نہ سن لو تیرے باپ دی گل نہیں کر رہا دادے دی گل نہیں کر رہا چاچے تے تائے دی گل نہیں کر رہا میں معاشرے دے عام بزرگ دی گل کر رہا تیرے باپ دی تے شان ہی بہت زیادہ ہے سن نبی پاک نے کیا ہے نبی پاک فرماندے نے معاشرے دا عام بندہ دین دی خدمت کردیا بوڑھا ہو گیا ہے جیڑا بندہ ہوندہ ادب کردہ جے یار سفید والا ہے اے بڑھا بندہ ہے اے بزرگ آدمی ہے انہوں سلام کردہ ہے ننگ دے ٹپنے خیال کردہ ہے انہیں معاملات کا خیال کردہ ہے ادب کردہ ہے احترام کردہ ہے نبی پاک نے فرمایا جیڑا بندہ اس بڑھے بندے دی قدر کردہ ہے ادب احترام کردہ انجیے جی میں اپنے رب دا احترام کر رہے آئے سبحان اللہ میرے نبی رحمت بن کے آئے بچیاں واسے میرے نبی رحمت بن کے آئے عورتاں واسے میرے نبی رحمت بن کے آئے بوڑھیاں واسے میرے نبی پاک رحمت بن کے آئے جانوراں واسے حضرات گل سنیا جی چند منٹ اندر میں گل مکان لگا دلائل سن لیا جی جانوراں واسے میرے نبی رحمت بن کے آئے نبی پاک جا رہے نے ایک ہمار عربی اندر ہمار کہندے نے اردو اندر گدا کہندے نے پنجابی اندر کھوتا کہندے نے گدا جا رہا ہے نبی پاک نے ویکھیا ہے اس گدے دے چہرے تے لویا گرم کر کے نشان لگے ہے جی میں جانوراں نوں گھوڑیاں نوں نمبر نہیں لگ جاندا ایویں نے نبی پاک نے گدے دے چہرے تے نشان ویکھیا نا تے پتہ کی فرمایا ہائے ہائے ایڈا رحمت دل نبی ایڈی رحمت والا نبی ساری کائنات واسے نبی پاک نے فرمایا جس بندے نے اس گدے نو نقصان پہنچایا ہے جس بندے نے اس گدے نو تکلیف پہنچائی اگ دے نال لوہے دے نال اللہ تعالیٰ اس بندے تے لعنت کر رہے ہیں
اتنا رحم دل نبی ہے، جانوراں واسطے رحمت بن کے آئے۔ ایک اونٹ نبی پاک کو لایا، عرضاں کرن لگ پیا، گلاں کرن لگ پیا۔ نبی پاک نے فرمایا اونٹ دا مالک کیڑا ہے؟ سامنے کھڑا ہو گیا، سونیا میرا اونٹ ہے۔ آقا فرماندے نے صحابیہ تیرا اونٹ تیریاں شکایتاں پیا کردا ہے۔ اونٹ نو پتہ ہے میرے مسئلے دا حل نبی پاک دی عدالت دے اندر۔ جی جی سونیا کی شکایت ہے؟ فرمایا تیرا اونٹ میرے نال گل کر رہا ہے، شکایت کر رہا ہے۔ ان شکایت پتا کی ہے؟ سونیا میرا مالک چارہ تھوڑا ڈالدا ہے، کم زیادہ لیندا ہے۔ ہائے وہ جانوراں نو بھی پتہ ہے ساڈے واسطے رحمت ساڈا نبی ہے۔ میرے نبی پاک رحمت بن کے آئے، ساری کائنات واسطے رحمت۔ اللہ دا قرآن سنو، وما ارسلناک الا رحمت للعالمین۔ ساری کائنات واسطے نبی پاک رحمت بن کے آئے۔ یہودی مذہب گل سننے والی چار گلاں میں گل کر کے گل مکان لگا۔ یہودی مذہب دے اندر معافی دا مسئلہ نہیں۔ یہودیاں دا مذہب پڑھو، یہودی مذہب اندر معافی دا مسئلہ موجود نہیں۔ یہی وجہ ہے آل ورلڈ جنگ نہیں ختم ہو رہی۔ یہودیاں دا مذہب ہے لڑائی ہی لڑائی، جھگڑا ہی جھگڑا، دنگا تے فساد ہونا چاہیے۔ کیوں؟ انہاں دے مذہب اندر معافی، لیکن معافی دا مسئلہ پہلا کنے دسیا ہے؟ رحمت للعالمین نے دسیا ہے۔ نبی پاک آئے، رحمت للعالمین نبی آئے، رحم دل نبی آئے۔ نبی پاک نے آ کے معافی دا مسئلہ بیان کر دیتا جے، خذ العفو وامر بالعرف واعرض عن الجاہلین۔ نبی پاک نے فرمایا دو پائی آپس اندر لڑ پین، معاف کر دے صلح ہو جائے گی۔ دو جماعتاں لڑ پئیاں، معافی دے دے صلح ہو جائے گی۔ میاں بیوی لڑ پے، ایک دوجے نو معاف کر دے صلح ہو جائے گی۔ حضرات یہودی مذہب اندر معافی دا مسئلہ موجود کوئی نہیں۔ نبی پاک نے معافی دا مسئلہ بیان کر کے ساری کائنات واسطے رحمت بنا چھڑے آجے۔ نہیں سمجھ آئی توجہ کرے آجے۔ عیسائی مذہب اندر، عیسائی مذہب اندر طلاق دا مسئلہ موجود نہیں۔ پڑھنا جا کے پوچھ لینا جا کے، عیسائیاں دے مذہب اندر طلاق دا مسئلہ موجود نہیں۔ دو میاں بیوی دی شادی ہوگی، خامن برا ہے، بیوی اچھی ہے، نبھا نہیں ہو رہا، 5 سال 10 سال ہو گئے لڑائی نہیں ختم ہوندی، تھانے کچہریاں عدالتاں، کی کرے؟ عیسائی مذہب کہندا کچھ نہیں کرے، بس طلاق نہیں لے سکتی، نہ خامن دے سکتا ہے۔ بیوی بری ہے، خامن اچھا ہے، تنگ بڑا، لڑائیاں بڑیاں، مسئلہ حل نہیں ہو رہا، طلاق نہیں دے سکتا۔ اس سے طرح ساری زندگی سولی تٹنگیا رہے۔ لیکن نبی پاک آئے، نبی پاک علیہ السلام نے طلاق دا مسئلہ بیان کیتا۔ فرمایا لوگوں جویں نکاح شریعت ہے ایویں طلاق بھی دین ہے۔ دو میاں بیوی دی شادی ہوگی، نباہ نہیں ہو رہا، کدی لڑائی صبح نو کدی شام نو، خوشی تے لڑائی، غمی تے لڑائی، شادی تے لڑائی، فوتگی تے لڑائی، کپڑیاں دی لڑائی، جوتیاں دی لڑائی، عدالتاں اندر کیس پہ چل دینے، دوہاں جیاں دا نباہ نہیں ہو رہا۔ فرمایا بیوی بری ہے، خامد طلاق دے وے، انہوں بیوی اچھی مل جائے گی۔ بیوی بری، بیوی اچھی ہے، خامد برا ہے، عورت طلاق لے کے دوسری جگہ تے نکاح کر سکتی ہے، اینو خامد اچھا مل جائے گا، انہوں بیوی اچھی مل جائے گی۔ طلاق دا مسئلہ نبی پاک نے بیان کیتا، ایسے واسطے ساری کائنات واسطے رحمت بنا چھڑے آجے۔ حضرات نہیں سمجھ آئی توجہ کرے آجے۔ ہندو مذہب اندر، ہندوان دے مذہب اندر دوسرے نکاح دا مسئلہ موجود نہیں۔ ہندو مذہب اندر بندہ دوسرا نکاح کر سکدا نہیں کر سکدا۔ دیکھو میاں بیوی دی شادی ہوگی، خامد فوت ہو گیا ہے، بیوی کی کرے؟ وہ کہنے کچھ نہیں، ساری زندگی اس طرح گزارے، دوسرا نکاح کر سکتی نہیں۔ بیوی فوت ہوگی، خامد کی کرے؟ وہ کہنے کچھ نہیں، ساری زندگی ایدہ گزارے۔ لیکن رحمت للعالمین نبی آئے، رحمت نبی آئے، رحمت والا نبی آیا جے۔ اللہ دا قرآن کہہ رہا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، ساڈا نبی ساری کائنات واسطے رحمت بن کے آیا۔ حضرات سنیا جے، توجہ کرے آجے۔ فرمایا خامد فوت ہو گیا ہے،
بیوی عدت گزار کے دوسرا نکاح کر لے. بیوی فوت ہو گئی ہے، خامد دوسرا نکاح کر لے، اجازت ہے. دوسرے نکاح دا مسئلہ کن نے بیان کیتا ہے؟ نبی پاک نے. اچھا خامد فوت ہو جائے بیوی دوجا نکاح کر سکتی ہے، تے بیوی فوت ہو جائے تے خامد دوجا نکاح، تے جے بیوی بھی موجود ہے تے خامد بھی موجود ہے پھر دوجا نکاح کیوں بھائی؟ ایتھے بولے جے ایتھے اجازت ہے، کہندی اجازت ہے، اجازت اجازت ہے، اجازت ہے. شریعت اندر اجازت ہے، بندہ بیوی دی موجودگی اندر دوسرا نکاح کر سکتا ہے، تیسرا کر سکتا ہے، چوتھا کر سکتا ہے. شریعت اندر اجازت ہے. میں تانوں نہیں مشورہ دے رہا، یہ یاد رکھیا جی ذرا. کیوں بھائی؟ اچھا کئی بندے کہتے ہیں جی میں آج یہی کرنا، شادی کرنی ہے، تے میں کہ اللہ دے بندے شادی تو دوجی کرنی ہے، اجازت ہے، لیکن پہلی دا بھی کوئی خیال کیتا ہی او جڈو جی بس قاری صاحب جی. میں کہا پھر خرچہ کنا؟ کہنا ₹1,00,000 لگ جانا ہے، چوری چکاری نال چھپ چھکا کے لک لکا کے شادی کرنی ہے، پھر بھی $1,00,000 لگ جانا ہے. میں کہا پہلی تے لال ہے. ابھی انہوں چنگا مکان بنا دے، انہوں اچھا کمرہ بنا دے، اچھا لباس لے کے دے، اچھا کھانا کھانوں دے، پہلے دے حق پورے کر پھر دوجی کر لئی. حضرات نبی پاک علیہ السلام اجازت ضرور ہے، اجازت ہے. بڑی چھیتی بول دے ہو پہلی دا مسئلہ کون حل کرے گا، پہلی دا نفقہ کون پورا کرے گا، پہلی دے کپڑے کون پورے کرے گا. حضرات نبی پاک نے شادیاں کی تیاں نے، بیوہ نال شادی کی تھی، کریا کرو بیوہ نال شادی ثواب سمجھ کے. نبی پاک علیہ السلام نے دوسرے نکاح دا مسئلہ بیان کر کے ساری کائنات واسطے رحمت بنا چھڑیا جے. آخری گل سنو، میں گل مکان لگا. اللہ دا قرآن کہہ رہا جے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. آخری گل سنو، آخری مسئلہ سنو. سکھ مذہب اندر سکھاں دا جڑا مذہب ہے ان دے اندر طہارت دا مسئلہ نہیں، طہارت دا مسئلہ نہیں ہے. طہارت دا مسئلہ کنے دسیا ہے؟ نبی پاک نے دسیا ہے. بغلاں دے بال اتارنا کنے دسیا ہے؟ نبی پاک نے دسیا ہے. زیر ناب بال اتارنے چاہیے نے، نبی پاک نے دسیا ہے. لیکن اتھے کیے ایتھوں والے بال ایتھے مکدے نے، ایتھوں والے ایتھے تھلے جنگل. نپاکی ہی نپاکی، نجاست ہی نجاست ہے. اتو 3 پیس پایا ہے، اتو سردار صاحب نے اندر نپاکی ہے، نجاست ہے، پلیدگی ہے. حضرات نبی پاک آئے، نبی پاک نے آ کے طہارت دا مسئلہ بیان کیتا ہے، وضو دا مسئلہ نبی پاک نے بیان کیتا، نماز دا مسئلہ نبی پاک نے بیان کیتا. فرمایا وضو کریا کرو، اپنے ہاتھ دھویا کرو، چہرہ دھویا کرو، منہ دے اندر کلی کیتی، نک اندر پانی ڈالا. نبی پاک نے فرمایا جیڑا بندہ 5 وقت وضو کردا ہے اون دا گناہاں تو پاک ہو جاندا جے. حضرات جی بندہ گناہاں تو پاک ہو جاندا جے، ایویں پلیتگی تو بندہ پاک ہو جاندا جے. طہارت دا مسئلہ نبی پاک نے بیان کر کے ساری کائنات واسطے رحمت بنا چلیا جے. حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ دے کولوں یہودیاں عیسائیاں مذاق کیتا، تنقید کیتی. کہندے نے سلمان جس نبی دا کلمہ تو پڑھیا ہے نا وہ نبی ایڈا نبی ہے کہ انہیں تانوں سارے مسئلے ہی دسے نے. نماز دا مسئلہ، وضو دا مسئلہ، تانوں نکاح دا مسئلہ، طلاق دا مسئلہ، شادی دا مسئلہ، گھر دا مسئلہ، باہر دا مسئلہ، ہمسایاں دے مسئلے، میاں بیوی دے تعلق، باپ دا ادب، چھوٹے دا خیال، سارا کچھ دسیا ہے. حتیٰ کہ تواڈے نبی نے تے تانوں بیت الخلا جان دا طریقہ بھی دسے. مذاق کر رہے ہیں، تنقید بھی. لیکن میں صدقے جاواں حضرت سلمان فارسی تو سلمان فارسی بتا کہندے نے، کہندے نے سانو اس بات تے فخر ہے کہ ساڈے نبی نے سانو سارے مسئلے ہی دس چھڈے نے. کسے پاسے جان دی لوڑ نہیں رہن دیتی، کسے مذہب دے مطالعے دی لوڑ نہیں رہن دیتی، نہ ادھر دی نہ ادھر دی. ساڈے نبی پاک نے جین تو لگ کے مرن تک، ماں دے پیٹ تک، پر دے پیٹ تک، حتیٰ کہ قیامت تک آن والے سارے مسئلیاں دا حل نبی پاک نے دا چھڑے ہے. نبی پاک علیہ السلام نے سارے مسئلے بیان کرتی تے طہارت دے. تائیں میں کہہ رہا سانوں تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی،
اللہ کسر چھڈی کوئی نہیں سونے نو بنان دی ساڈیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا دینی دنیاوی گلا سبے سمجھا گیا لوڑ نہیں جے رہن دیتی توجہ کریا جے دالو والی دے بالے ہو لوڑ نہیں جے رہن دیتی ایتر ادھر جان دی جگ اتے تم پہ گئی نبی سلطان دی اللہ دا قرآن کہہ رہا جے وما ارسلناک الا رحمت للعالمین فرمایا اسی اپنے نبی نو ساری کائنات واسطے رحمت بنایا ہے بچیاں واسطے رحمت عورتاں واسطے رحمت بوڑھیاں واسطے رحمت جانوراں واسطے رحمت کل کائنات واسطے اسی اپنے نبی نو رحم دل بنایا ہے حضرات جتھے نماز دا مسئلہ پڑھیا جے جتھے آمین دا مسئلہ پڑھیا جے جتھے رفع الیدین دا مسئلہ پڑھیا جے اوتھے رحم دل نبی دا مسئلہ یہ بھی پڑھنا ہے رحم دلی بھی نبی پاک نے دسیے شفقت بھی نبی پاک نے دسیے اخلاق بھی نبی پاک دی سنت ہے محبت نہ بولنا بھی نبی پاک دا طریقہ ہے انشاءاللہ جدو صحیح معنی اندر اسی نبی پاک دے سچی تابعدار محبدار بن گئے ساڈا اٹھنا بیٹھنا چلنا پھرنا خاندان کنبہ قبیلہ برادری تجارت دکانداری بینک بیلنس نیل و نہار زندگی دے دن اور رات اللہ اس دے رسول دے حکم دے مطابق ہو گئے اللہ دی قسمیں ڈالو وال دی مسجد اندر تیری میت دا اعلان ہوئے گا ترشت جنت دا اعلان ہوئے گا مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو اللہ مالک دعا ہے اللہ تعالی جو چند بات میں عرض کر دیتی ہیں اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین